کوئی معیار نہیں جی نماز ہی پڑھنی تیرے اگے پامیں گستاخ رسول یا گستاخ صحابہ یا گستاخ آل بیت کھڑا ہوئے تو پڑھ لیں گا میں کسے مولوی دی گل نہیں کردا میں اپنی گل کرنا سید شاہد حسین گردیزی ممبر رسول تے بیٹھ کے ایک کہندا پیا کہ نبی کا گستاخ ہو صحابہ کا گستاخ ہو یا اہل بیت کا گستاخ ہو رب کعبہ کی قسم ہے آگے کھڑا ہونا تو بڑی دور کی بات ہے اگر میرے پیچھے بھی کھڑا ہو تو میری پھر بھی نماز نہیں ہو یہ میرا ایمان اور عقیدہ ہے ورنہ جاؤ قصور دے تاجدار غلام نبی اللہ کو پوچھو آپ کو کسی نے پوچھا حضور ان کے پیچھے نماز ہو جاتی ہے فرمایا آپ تو نماز کی بات کرتے ہو فقیر کا تو عقیدہ یہ ہے کہ خدا نخواستہ اگر ان کے چہرے پر نظر پڑ جائے تو فقیر کا وضو ٹوٹ جاتا ہے اقتدا تو بڑی دور کی بات الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی من کان نبی و آدم بین الماء والتین وعلى آلہ و اصحابہ وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ آمنت باللہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما مل کے پڑھو سب الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا محبوب رب العالمین اللہ رب العزت دی حمد و ثنا اس دے پیارے حبیب اکبریا شب اسرا دے دولا باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جانے کائنات بلکہ جانے جہان کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دی بارگاہ بے کسفنا دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام علماء کرام ثنا خانان شیرین لسان واجب القد بزرگ و عزیز دوستو قابل صد احترام میری ماں و بہنوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آج دی
نورانی محفل پاک بسلسلہ ذکر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم انعقاد پذیر ہے، جس دے اندر آخر نو حاضری دا شرف حاصل ہو رہا ہے۔ میرے مسلک دے معتبر علماء کرام میرے سٹیج دی زینت نے تسی انہاں دا دیدار کر رہے ہو، موج گناہگار نو بھی آپ حضرات دی زیارت دا شرف حاصل ہو رہا ہے۔ تہاڈا ذوق شوق ویکھ کے میرا دل لکھانے تے مجبور ہے کہ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں، لیکن آپ تو پھولوں کے خریدار نظر آتے ہیں۔ اللہ تعالیٰ آپ حضرات دے ذوق نو سلامت رکھے، محبت نو اسی طرح جوان رکھے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، ہم الجلساء لا یشکا جلیسہم، اے جڑیاں محفلاں تسی سجا کے بیٹھتے ہو، اے محفلاں بدبختاں دیاں نہیں ہوندیاں بلکہ خوش بختاں دیاں ہوندیاں۔ اینج نہیں چپ کر کے بہو اچھی آنکھوں سارے سبحان اللہ۔ اور اگر کوئی بدبخت نہ محافل وچ آ جائے وہ بھی بدبخت نہیں رہندا بلکہ خوش بخت بن جاندہ ہے۔ الحمدللہ جنہیں حضرات بھی آ گئے ہو سارے خوش بخت ہو، اللہ تواڈے بختاں نو مزید بلند فرمائے۔ ہونا تے چاہیے ہے کہ جدوں تسی نبی دے ذکر دی محفل سجاؤ تے وڈے بندے اگے آ کے بہو تاکہ تانوں گل دی سمجھ آوے۔ انہاں بچیاں سوائی شرارتاں تو کچھ نہیں کرنا، انہاں میری توجہ بھی ہٹانی ہے، اس واسطے انہاں بچیاں نو پچھے کرو تے وڈے بندے اگے آ کے بہو۔ تہاڈی مہربانی ہے جے تقریر سنن واسطے کرو آ ہی گئے ہو تے پھر بچے نہ اگے بٹھایا کرو، تسی آپ اگے آیا کرو۔ تہاڈی مہربانی اٹھ کھلو وہ من لئی دی ہوندی ہے گل، تسی تے بالکل ہٹ درم ہو کے بہ گئے ہو، اس طرح نہ کریا کرو۔ بڑی مہربانی، درود پاک پڑھ دے آؤ تے اگے آ کے بیٹھو۔ الصلاۃ والسلام علیکہ یا حضرات دی وقار توجہ۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، ہم الجلساء لا یشکا جلیسہم، اے جڑیاں محفلاں تسی سجا کے بیٹھتے ہو، اے محفلاں بدبختاں دیاں نہیں ہوندیاں بلکہ خوش بختاں دیاں ہوندیاں نے۔ اور اگر کوئی بدبخت نہ محافل وچ آ جائے وہ بھی بدبخت نہیں رہندا بلکہ خوش بخت بن جاندہ ہے۔ الحمدللہ جنہیں میں آ گئے ہو سارے خوش بخت ہو، میری دعا ہے کہ رب کائنات تواڈے بختاں نو مزید بلند فرمائے۔ میں زیادہ وقت تواڈا نہیں لینا، تواڈی توجہ صرف میرے ول مبذول ہونی چاہیے۔ میں واللہ ممبر تے بیٹھا میں تواڈے واسطے آیا، میری تائی جان دا وصال ہو گیا ہے اور میں میت چھڑ کے آ گیا، صرف وجہ اس واسطے کہ پروگرام میری وجہ تو نہ خراب ہوئے، تو میں تو اڈے کو تھوڑی دیر تک صرف ایک جتنا میرا نالج تو اڈے تک میں پہنچا سکاں کم وقت میں کوشش کرانگا۔ اللہ تعالیٰ منو حق کہن دی سانو سب نو سن کے سنا کے اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے تو بعد بھی خطاب ہے تے ثنا خانی بھی ہے تے میں انہوں نے بھی ملحوظ خاطر انشاءاللہ رکھاں گا۔ توجہ کرو، میری تقریر دا آغاز ہے، رب کائنات نے فرمایا کل اے محبوب انہاں لوکاں نو فرما دیو ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ نال محبت کرنا چاہتے ہو فتبعونی، پس میری اتباع کرو، یحببکم اللہ، اللہ پھر توانو اپنا محبوب آپ بنا لے گا۔ اگر سبحان اللہ آکھو گے تو میں تقریر کرانگا، اگر تساں چپ کر کے بہ جانا جمود نہیں توڑنا تو پھر تقریر نہ کرن دا مزہ ہے تو نہ سنن دا مزہ ہے۔ مل کے سارے آکھو سبحان اللہ۔ حضرات رب کائنات نے فرمایا محبوب انہاں لوکاں نو کہہ دیو اگر تسی اللہ نال پیار کرنا چاہتے ہو
حضرات جننے لوکی اتھیاسی آئے ہیں سارے مشاہدے دے محتاج ہیں، کوئی بھی کسے نال مشاہدے تو بغیر محبت نہیں کردہ، کوئی کسے دے خوبصورت چہرے وال ویکھ کے پیار کردہ، کوئی کسے دیاں زلفاں ویکھ کے پیار کردہ، کوئی کسے دیاں اکھاں ویکھ کے پیار کردہ، کوئی کسے دی بولی سن کے پیار کردہ، کوئی کسے دے ہتھاں وال ویکھ کے پیار کردہ۔ اللہ فرماندہ اگر تسی اللہ نال پیار کرنا چاہندے ہو، حضرات توجہ کرو، رب کائنات دی ذات اکھاں تو پا کے، ہتھاں تو پا کے، چہرے تو پا کے، ید اللہ والے توجہ فرماؤ، اللہ فرماندہ ہے جے میں ہتھاں تو پاکاں ید اللہ والے ہتھاں والا بنایا، اکھاں تو پاکاں عین اللہ دی آنکھاں والا بنایا، فرمایا زبان تو پاکاں لسان اللہ دی زبان والا بنایا۔ سن لو لوگو، جیڑا جیڑا میرے محبوب دی اتباع کرے گا، جیڑا میرے محبوب نال پیار کرے گا، میں رب او دے نال پیار کرا۔ تو رب کائنات نے فرمایا جیڑا میرے محبوب دی محبت دل وچ رکھے میں رب او دے نال پیار کراں گا۔ اور حضرات اگے فرمایا ما قدر اللہ حق قدر ہی، محبوب انہاں لوکاں نو کہو جویں انہاں نو میری قدر کرنی چاہی دی سی ان جنہاں میری قدر نہیں کیتی۔ حضرات توجہ، اے رب کائنات دا امت مصطفیٰ تے بہت بڑا اعتراض ہے، محبوب نہ اونج میری قدر نہیں کیتی جو میں کرنی چاہی دی سی۔ عمران بھائی، عرفان بھائی، میں توجہ میں کروں چلنا عرفان بھائی نو ملن واسطے اینا تک نہ پہنچا کسے ہور بندے کڑوں ہو کہ واپس آ جاواں، اینا دے ملن والے بندے نو کہاں کہ میں عرفان بھائی کڑ گیا ساں تے جویں انہاں میری قدر کرنی چاہی دی سی اونج قدر نہیں کیتی، انہوں نے پتہ چلے گا تے دل وچ رنج ہوئے گا، یار میرے کو آؤندا پھر میں قدر نہ کردہ، اعتراض بھی کردہ تے جدوں میرے کو آیا ہی نہیں تے قدر کمیں کراں۔ اللہ فرماتا ما قدر اللہ حقا قدر ہی، سونیا اینا میری اونج قدر نہیں کیتی جو میں کرنی چاہی دی سی۔ آؤ سارے جنے رل کے تے رب دی بارگاہ چ سوال کریے، مولا تو ساڈے کول آیا ہے؟ نہیں سمجھ آئی تو انہوں میری گل، یہ ساڈا حق بندا ہے اسی اللہ دی بارگاہ اعتراض کریے، مولا تو ساڈے کول آیا ہے؟ فرمایا جدے چہرے نو وجہ اللہ بنایا، جدیاں اکھاں نو عین اللہ بنایا، جدے ہتھاں نو ید اللہ بنایا، جدی زبان نو لسان اللہ بنایا، وہ جیڑا جیڑا میرے محبوب دی قدر نہیں کردا او میں رب دی قدر نہیں کردا۔ ایتھے بھی قدر مصطفیٰ دا ذکر ہے۔ میرے آقا معراج تے تشریف لے گئے، میں تانوں رجب نہیں سنان لگا، میں ماں حسل گل کرن لگا، توجہ میرے آقا معراج تے تشریف لے گئے، اللہ فرماندا ہے کنا فاصلہ سی، دنا فتدلا فکان قاب قوسین او ادنا، کمان دے دو کونے یا اے دے نالوں میں کٹ فاصلہ۔ میرے مسلک دے علماء بیٹھے نے، ادنا بھی اس میں تفضیل ہے تے اقرب بھی اس میں تفضیل ہے، اس میں تفضیل دوری نہیں چاہتا، لیکن ادنا دا معنی بھی قریب ہے تے اقرب دا معنی بھی قریب ہے، پر فرق ہے اقرب اس قریب نو کہندے جیڑا پہلے دور ہوئے تے بعد قریب کیتا جائے، تے ادنا او قریب ہے جیڑا پہلا بھی نیڑے ہوئے اللہ آکھے ہور نیڑے آ۔ تسی میرے اتو پیسے سٹی جاؤ تو تسی سمجھو گردیزی صاحب تو پیسے سٹیں گے تو گردیزی صاحب ہور مچ کے تقریر کرنگے، تسی یہ سمجھ دے ہو پیسہ بولنا نہیں تو تقریر گردیزی صاحب کرنگے، کوئی مجبوری نہیں، اگر تو انیاں زبانہ نہیں کھلڑیاں جے اللہ دے ذکر واسطے نہیں کھلڑیاں آگ لانی ہے نا زبانہ نو، یا جھوٹ بولن واسطے رکھیاں نے یا قرآن پاک دیاں قسمہ چکڑ واسطے رکھیاں نے۔ ہن جڑا حضور دے در دا کمی بن کے بیٹھا ہے، جڑا تے کروں چودھری بن کے آیا ہے، وہ بے شک اٹھ کے چلا جائے، سانوں ہو دی کوئی ضرورت نہیں، جڑا آقا دے در دا کمی ہے وہ بازو کھڑا کر کے آکھے سبحان اللہ۔ محفل پا کے چاہو
अली। फराग दिली दा सबूत दिया करो। हर एक्शन दा रिएक्शन होता है। जिवें दा मेरे वालों एक्शन होवे तुहाडी तरफों रिएक्शन उंजदा होना चाहिए। मैनूं पता लगे दीवाने जाग के जिक्र सुन रहे। ए जिहड़े फ्रंट सीट ते बैठे हो तुहाडा ज़्यादा हक बनदा बोलण दा। फ्रंट सीट वाला बंदा सौ जाए तो ड्राइवर ते कोई भरोसा नहीं। अगर तुसी चाहते हो गड्डी सीधी रवे तो आखो सुभान अल्लाह। अच्छा हुण तवज्जो करे जे। रब्बे कायनात ने महबूब नूं बुलाया ला मकान ते। तो इरफान भाई ला मकान ते बुला के अल्लाह नूं चाहिदा सी ला मकानी शैवां दा जिक्र करदा। बुलाया ला मकान ते जिक्र कमान दा। एदा ताल्लुक मकान नाल। भाई ला मकान ते बुला के रब्बे कायनात मकानी शैवां दा जिक्र क्यों करदा है? कमान दा जिक्र क्यों कीता है? तवज्जो। साडे चिट्टियां दाड़ियां वाले बुजुर्ग इत्थे बैठे ने। अल्लाह इन्हां दा साया साडे सिरां उत्ते तादम अजीज कायम दायम फरमाए। बुजुर्गां नाल बड़ियां बारां हुंदियां ने। अपने वडेरियां दा एहतराम करया करो। ये जदों अज तो 50 साल पिछे चले जाओ। हुण ते मुहब्बतां मुक गईयां ने। हुण ते बंदा बंदे दा वैरी हो गया ना। उदों जदों एक दूसरे नाल दोस्ती करदे सन ना ते पग नाल पग वटांदे सन ते अपनी औलाद नूं कहंदे सन ओए खबरदार है तुहाडा चाचा लगदा जे। अज तो बाद साडी इहदी पग वटी गई है। अज तो बाद जेड़ा इहदा सज्जण है असीं ओहदे सज्जण, जेड़े इहदे दुश्मन असीं ओहदे दुश्मन, जेदा इहदा यार असीं ओहदे यार। अल्लाह दे महबूब दे शहर दा ये दस्तूर सी। जदों दो कबीले आपस में सुलह करते सन उन्हां दोवां कबीलियां दे सरदार कमानां चों रल के तीर छड़दे सन ते अपने साथियां नूं आंदे सन अज असीं एक हो गए। जड़ा इन्हां दा सज्जण असीं उन्हां दे सज्जण, जड़े इन्हां दे दुश्मन असीं उन्हां दे दुश्मन। अल्लाह ला मकां ते बुला के फरमाया महबूबा तेरे शहर दा दस्तूर इन्हां लोकां नूं दसना चाहना। तसव्वुर बांध कर दिल में तुम्हारा या रसूल अल्लाह खुदा का कर लिया उसने नजारा। या रसूल अल्लाह खुदा का वो नहीं होता, खुदा उसका नहीं होता जिसे होना नहीं आता तुम्हारा या रसूल अल्लाह। नारे तकबीर, दोनों हाथ उठा के नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, नारे गौसिया, उलमाए अहले सुन्नत। खुदा का वो नहीं होता, खुदा उसका नहीं होता जिसे होना नहीं आता तुम्हारा या रसूल अल्लाह। महबूबा जड़ा तेरा नहीं मैं रब ओदा नहीं। इत्थे भी रब्बे कायनात ने मोहब्बत मुस्तफा दा जिक्र कीता है, ताज़ीम मुस्तफा दा जिक्र कीता है। अल्लाह फरमा रहे तो मिनो बिल्लाहि व रसूलिही व तुअज़्ज़िरूहु। ईमान लियाओ अल्लाह ते ओदे रसूल ते फिर महबूब दी ताज़ीर करो। मैं इस गल दा कायल नहीं कि तुसा मैनू सद्या ते मैं फौतगी छड्ड के मैयत छड्ड के ते इत्थे आ गया ते तुहानू अटकड़ पच्चू मार के इधर दियां उधर ते उधर दियां उधर सुणावां ते तुसी कल नू सवेरे आखो वट कट छड्डे मौलवी आख्या की सी। ये पता नहीं, मैं इन्हां गल्लां दा कायल नहीं। मैं लाहौरों आया और मैं इसे नीयत नाल आया कि मैं शेर भावें कोई सुनावा या ना सुनावा पर अकीदा मैं सुना के आवां। तवज्जो तवज्जो तुहाडी अगर मेरे वाल है तो फिर अज ना गोडियां ते हथ रखे ने, गोडियां तो हथ थल्ले करो। मेरे तो बाद बड़े ही अच्छे ते प्यारे खतीब दा हजरत अल्लामा मौलाना मुहम्मद सुफियान आसी साहब दा खिताब भी ते उन्हां भी तुहानू माजूज करना। मैं तो माड़ा जिहा बंदा उलमा दे जोड़ियां वर्गा भी नहीं, उन्हां दी ते बड़ी शान है। इस वास्ते तुहाडी मेहरबानी है तुसी मेरे कम इलम ते कम अकल नू भी समात करो ते सुभान अल्लाह आखो। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे दीवाने हो। अल्लाह फरमांदा व तुअज़्ज़िरूहु, महबूब दी ताज़ीर करो। ये नहीं आख्या व तुअज़्ज़िमूहु, महबूब दी ताज़ीम करो।
تو انہوں کو بندہ کہہ سکتا لفظ تعظیم تے پورے قرآن اچھ نہیں کتے آیا، تے اللہ نے اتھے بھی بیان نہیں کیتا. تو جتھے لفظ تعظیم ہے اللہ نے قرآن اچھ کھول کے بیان کر دیتا ہے من یعظم شعائر اللہ، لوگو اللہ دیاں نشانیاں دی تعظیم کرو. لیکن جدوں اپنے حبیب دی واری آئی فرمایا وَتُعَذِّرُوهُ، محبوب دی تعظیر کرو. مولا تعظیم دا معنی میں ادب ہے، تعظیر دا معنی میں ادب ہے. مولا تعظیم کیڑا ادب تے تعظیر کیڑا ادب ہے؟ فرمایا تعظیم او ادب ہے جیڑا حد وچ رہ کے کیتا جائے، تے تعظیر او ادب ہے جیڑا حداں توڑ کے کیتا جائے. تعظیم و ادب جیڑا حد وچ رہ کے کیتا جائے. ساڑھے وچوں کو بندہ مسجد وچ داخل ہوئے جتھے جتیاں لا دینے ہیں، بندے نو پتہ چل جاندہ ہے تو مسجد دی حد شروع ہو گئی. تو مسجد دادا بوتھوں تک جتھوں تک مسجد دی حد دے، صفحہ مروہ دی سائی اتھوں تک جتھوں تک وہ دی حد دے، اللہ دی نشانیاں دا احترام اتھوں تک جتھوں تک وہ دی حد دے. لیکن اللہ دے محبوب دے مقام دی کوئی حد نہیں. اللہ فرماندہ ہے یہ دے ادب دی بھی کوئی حد نہیں ہونی چاہیے. اس بے حد نے عجب کام کیا، حد کر دی گنجائش تنقید، سبھی رد کر دی. خود تو رہا پردے میں، خود کو دکھانے کے لیے سامنے تصویر محمد کر دی. تو اڈے وچوں کو بندہ رات نو سڑک دے کنارے تے کھلوتا ہوئے نا تے تسی سامنے ہو دھیان مارو گے تو انہوں کار بس یا ٹریکٹر یا ٹرالی نظر ہوندی رات نو نظر آئے گی. تو انہوں لائٹاں نظر ہون گیاں پیچھے ٹرک نظر نہیں آئے گا. کدی ازما کے ویہ لینا. حالانکہ لائٹاں چھوٹیاں تے ٹرک وڈا، تے ٹرک دے وچ ہی لائٹ لگی ہے، ٹرک دی ہی لائٹ ہے. تے لائٹ چھوٹی تے ٹرک وڈا، اس چھوٹی لائٹ پیچھے وڈا ٹرک نظر نہیں آؤندا. میں کیمرہ ایتھے لگا ہے، سامنے لائٹ لگی ہے، لائٹ اگے تے کیمرہ پچھے، منوں لائٹ پچھے کیمرہ نظر نہیں آ رہا، لیکن لائٹ تو اے پتہ چل رہا ہے اے دے پچھے کیمرہ ہے. کتھے بیٹھے ہو یار تھی؟ کار دی لائٹ دا پتہ چلدا پچھے کار ہے. بھلا تمثیل ہی دسنا چاہنا اس بے حد نے عجب کام کیا، حد کر دی گنجائش تنقید، سبھی رد کر دی. خود تو رہا پردے میں، خود کو دکھانے کے لیے سامنے تصویر محمد کر دی. اندر شاہ جی نبی پاک نو انجمنو جمیں نبی پاک دے صحابہ من دے رہے، میں کیا ساتھ نبی پاک نو انجے ہی مننے ہیں جمیں نبی پاک دے غلام من دے رہے. حضرات دی مکار توجہ کرو، آقا علیہ السلام دی پاک بارگاہ ایک غلام آیا، عرض کیتی آقا قیامت کدوں آنی ہے؟ آقا فرمایا مادت لہا، او تو تیاری کی کیتی ہے؟ عرض کیتی مادت لہا من کثیر صلوات ولا صوم ولا صدقت ولیکن احب اللہ ورسولہ. عرض کیتی آقا نہ بہتیاں نمازاں پڑھیاں، نہ بہتے صدقے کیتے نے، نہ بہتے زکاتاں تے نہ بہتیاں نمازاں. کوئی بندہ یہ نہ سوچے او پتہ نہیں نبی پاک دا او غلام نمازاں پڑھدا رہا کہ نہیں، او صدقے کردا رہا کہ نہیں، او روزے رکھدا رہا کہ نہیں. حضرات دی مکار توجہ کرو، او نبی پاک دا او غلام ہے جدیاں نمازاں تے اللہ دا رسول ناز کرے، جدے صدقیاں تے اللہ دا رسول ناز کرے. عرض کیتی آقا نمازاں پڑھیاں صدقے کیتے نے پر کسے عمل تے بھروسہ نہیں. ایک کوئی عمل ہے اللہ دے رسول نال پیار کیتا ہے. واہ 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 واہ، نعرہ تکبیر. یارو تہر بھائی نو بلاؤ نا، سارا زور لوا چھڑیا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ. لبیک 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 یا رسول اللہ، لبیک
लब्बैक लब्बैक या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह। ताजदारे खत्म नबुव्वत ताजदारे खत्म नबुव्वत नाराए हैदरी उलमाए अहले सुन्नत। आका इस्लाम ने फरमाया अर्ज करदा हुजूर ना बहुतियां नमाज़ां पढ़ियां ना ही सदके कीते एक ही अमल है अल्लाह ते अल्लाह दे रसूल नाल प्यार कीता है। आका फरमाया गुलामा जे अल्लाह ते अल्लाह दे रसूल नाल प्यार कीता ही फिर अथरो साफ कर ले अलमर उमा मनाहबा ओ दुनिया ते जिदे नाल प्यार करोगे क़यामत वाले दिन ओ दे नाल ही उठाए जाओ। हजरत नबी पाक दा गुलाम जिदा नाम हजरत सोबान रजी अल्लाह तआला नु अपने घर विच बैठा होया है दिल च सोच आ गई इत्थे जदों दीद दी प्यास लगे दौड़ के आका दी बारगाह च जाईदा है ओ दीदार करके प्यास बुझा लईदी है। क़यामत वाले दिन की बनेगा आका जन्नत विच आला मकाम ते असी जन्नत विच अदना मकाम ते उथे दीद किवें होएगी। हज़रात दी वकार गुलाम दी आँखां में जथरू आ गए ते सोच आ गई इत्थे बह के और रोई जाना है। आका मौजूद ने आका दी बारगाह च जाके अर्ज कर ले गुलाम रोंदा रोंदा आका दी बारगाह च आया। गुलामो आका ने गुलाम दा और रोना वेखिया आका फरमाया और रोना क्यों है अर्ज कीती आका जदों प्यास लगे दीदार दे थोड़ी बारगाह च आ जाने आका क़यामत वाले दिन की बनेगा तुसी जन्नत चाला मकाम ते असी जन्नत चदना मकाम ते ओथे ईद किवें होवेगी ईद किवें होवेगी। आका फरमाया गुलामा अथरू साफ कर ले अगर इत्थे साडे नाल ओ प्यार कीता है ओथे भी साडे नाल होवे। सुनते हैं कि माशर में है बस उन की रसाई है। सुनते हैं कि माशर में है बस उन की रसाई है। हाँ उन की रसाई है हाँ उन की रसाई है तो फिर अपनी बन आई है। हाँ उन की रसाई है तो फिर अपनी बन आई है। हाँ उन की रसाई है। सुभान अल्लाह। नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी नारे गौसिया। मैंने एक बंदा कहता शाह जी साढ़े पिछे लगो साडा राह चंगा है। मैं क्या तुहाडे पिछे लग जाने मुक मुका करो। आंदा की मैं क्या वादा करो मरण तो बाद कब्रां ते आओगे। आंदा नहीं जी उत्ते जाना नजायज़ है। तो मैं क्या विच जाना तुहानू कोई बंदा पूछे कब्रां उत्ते नहीं जाना चाहिए तो तुसां कदी पूछे भी हज़रत जी चलो उत्ते तो नहीं जाना चाहिए तो विच है तो कबर ही है ना। मैं क्या तेरा पल्ला किवें फड़ लईए जेड़ा मरण तो बाद कब्रां उत्ते जाण दा वादा नहीं करदा। ओ साका दा पल्ला किवें छड़ दईए जिन्ने कब्रां विच भी आ जाना हशर विच भी आ जाना। क्योंकि जेड़े कहंदे सी मरांगे और नाल तेरे अज ओना भी बाजियां हारियां ने। जेड़े तकदे सन नैन दिने राती अज ओना भी बारियां मारियां ने। ओए जदों खिज़ां ने गुलशन विच ओए वाल खोले पंछी
اڈ گئے مار او ڈاریاں نے محمد بھٹیا جھوٹا نہیں ہو جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں شاہ جی اونج منو جمیں نبی پاک دے غلام من دے رہنے حضرت ام ہانی رضی اللہ تعالیٰ عنہ ام ہانی کون ہے علی پاک دی ہمشیر نبی پاک دے چچا زاد ہمشیر حضرت نبی پاک ام ہانی دے دروازے تے آگئے او کسے تھا پیر اگر مرید دے دروازے تے اگر بغیر اطلاع کیتیاں آ جائے او دی نظر پیر دے چہرے تے پہ جائے او دی خوشی دے انتہا نہیں رہتی ام ہانی کون ہے او جدے بوئے تے کوئی پیر نہیں آیا او نبیاں دا سردار آیا آقا نے کنڈی کھڑکائی ہے ام ہانی دروازہ کھولیا آقا دے چہرے تے نظر پہ گئی عرض کی تھی آقا قدم رنجا فرماؤ آقا قدم رکھیا کلی بس گئی فقیراں دی کلی بس گئی فقیراں دی او مندیاں نو گڑ لانا او مندیاں نو گڑ لانا عادت میرے پیراں دی او مندیاں نو گڑ لانا عادت میرے پیراں دی حضرات دی وقار آقا اندر تشریف لے گئے او ساڑھے کر مہمان آ جائے او دوڑ کے جانے آن دودھ لے کے آ جانے آن او پانی لے کے آ جانے آن ام ہانی دوڑ کے گئیاں دودھ دا پیالہ لے کے آقا دی بار کے جا گئیاں عرض کی تھی آقا انہوں پی لو آقا تھوڑا جا پین تو بعد جڑا بچ گیا آقا فرمایا ام ہانی انہوں پی لے عرض کی تھی آقا میں روزہ رکھے آئے پر رب کعبہ دی قسم ہے اے روزہ تروڑ دینا ہے پر تیرا تبرک نہیں چھڑنا حضور روزہ ٹوٹ جائے گا پر تو اڈا تبرک نہیں چھڑنا آئے تو جو کہتا ہے ایسے مانو تو میں کہتا ہوں مانو ایسے جیسے نبی کے صحابہ مانے اگر نفلی روزہ رکھا ہو تو حضور کہیں پی لو تو روزہ توڑ دیں حضور کا تبرک نہ چھوڑ آئے بے ادباں کی سار ادب دی او گے ادباں تھی وانجے ہو او جڑے ہون مٹی دے پانڈے او کدے نہ تھی دے او کانجے ہو او جڑے مڈ قدیم دے کھیڑے او کدے نہ تھی دے او رانجے ہو او جنہ دے دل وچ عشق نہ باہو او دوئی جہانی وانجے ہو آج اسی فصلی بٹیرے ہیں کدی پاج کے اس فصلے بڑھ گئے تو کدی اس فصلے بڑھ گئے کوئی معیار نہیں جی نماز ہی پڑھنی تیرے اگے پامیں گستاخ رسول یا گستاخ صحابہ یا گستاخ آل بیت کھڑا ہوئے تو پڑھ لیں گا
میں کسے مولوی دی گل نہیں کردا، میں اپنی گل کرنا۔ سید شاہد حسین گردیزی ممبر رسول تے بیٹھ کے اے کہندا پیا کہ نبی کا گستاخ ہو، صحابہ کا گستاخ ہو یا اہل بیت کا گستاخ ہو، رب کعبہ کی قسم ہے آگے کھڑا ہونا تو بڑی دور کی بات ہے، اگر میرے پیچھے بھی کھڑا ہو تو میری پھر بھی نماز نہیں ہو۔ یہ میرا ایمان اور عقیدہ ہے۔ ورنہ جاؤ قصور دے تاجدار غلام نبی اللہ کو پوچھو۔ آپ کو کسی نے پوچھا حضور ان کے پیچھے نماز ہو جاتی ہے؟ فرمایا آپ تو نماز کی بات کرتے ہو، فقیر کا تو عقیدہ یہ ہے کہ خدا نخواستہ اگر ان کے چہرے پر نظر پڑ جائے تو فقیر کا وضو ٹوٹ جاتا ہے، اقتدا تو بڑی دور کی بات ہے۔ کیڑیاں تقریریں سن دے ہو؟ مولانا سردار محمد رحمت اللہ علیہ فرمایا کر دے سن قیامت والے دن حضور دی بارگاہ سرخرو ہو کے پیش ہونا ہے تے عرض کرنے آقا اے سردار محمد دے ہاتھ زندگی وچ تیرے گستاخاں نال نہیں ملے۔ آج اسی سب کو نہیں کرنے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا مثل مومن کیڑا درخت، صحابہ کر دیں اللہ تعالیٰ دا رسول بہتر جان دا۔ آقا فرمایا کھجور دا درخت مثل مومن۔ حضور ہو کس طرح؟ فرمایا ہر درخت دے پتے موسم نہ سمجھوتا کر کے اپنے تنے دا ساتھ چھڑ دیں دے، بارشاں آ جان تے پتے چھڑ جان دے، انہیریاں آ جان تے پتے چھڑ جان دے، جکھڑ آ جان تے پتے چھڑ جان دے، پر کھجور دے درخت دے پتے کسے موسم نہ سمجھوتا نہیں کر دے۔ اوہ موسم کوئی آ جائے اوہ سوکتے جان دیں پر تنے دا ساتھ نہیں چھڑ دے۔ ایسے طرح ہی مومن ہے، اوہ مرتے جائے گا پر او دے دل وچوں ساڈا پیار نہیں جا سکتا۔ جاؤ پوچھو غازی ممتاز قادری، کسے آکھیا سلمان تاثیر نو کیوں ماریا؟ تیرا او دا مذہب ایک سی۔ انہیں آکھیا اگر میرا او دا مذہب ایک ہوتا میں کدی نہ ماردا۔ وہ گستاخ رسول سی، میں عاشق رسول ہوں۔ انہاں وانڈ کر کے دا چھڑی ہے کہ کسے گستاخ دا کسے عاشق نال کوئی جوڑ نہیں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا سکا باپ نبی دا گلہ کرے تے باپ دے منہ تے چنڈ ماری۔ آقا فرمایا باپ دے منہ تے چنڈ ماری۔ عرض کیتی آقا ہاتھ وچ تلوار نہیں سی، نہیں تے گردن قلم کر دیندہ۔ رب کعبہ دی قسم تو اڈا گستاخ صدیق نو ایک ککھ بھی چنگا نہیں لگدا۔ انہاں نہیں آکھیا ابا جی نے تے ادب دا پہلو دل وچ رکھا، انہاں نبی دی محبت نو مقدم رکھا، باقی ہر شے نو مؤخر رکھا۔ سکا پتر آ گیا، ابا جی ترے والی تلوار تھلے آئیو تے باپ سمجھ کے چھڑ دیتا ہے۔ فرمایا تو تے باپ سمجھ کے چھڑے ہے، اگر میری تلوار تھلے ایک کلائی آ جاندہ کدی پتر سمجھ کے باپ نہ کردہ، وہ دین دا دشمن سمجھ کے نبی دا دشمن سمجھ کے ٹکڑے کر کے نبی دے قدمیں ٹھیر لا دے۔ انہاں نہیں آکھیا پتر تے دل وچ محبت دا پہلو رکھا، نبی دی محبت نو مقدم رکھیا، باقی ہر شے نو مؤخر رکھیا۔ یہ ایمان ہے، یہ ایمان نہیں پہ جدے مرضی مگر کھلو کے پڑھ لے، یہ ایمان نہیں ہے۔ حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ حضرات جنگ لڑ دیاں، سامنے باپ آ گیا، کہنا بیٹے میں تیرا باپ ہاں۔ فرمایا باپ نہیں، وہ دشمن بن کے سامنے آ گیا، یا کلمہ پڑھ لے تے یا دوڑ جا۔ انہیں آکھیا کلمہ میں نہیں پڑھنا، تے جے دوڑ گیا لوکاں گلاں کرنیاں۔ باپ بیٹے کو ڈر کے نس گیا، وہ جنگ شروع ہو گئی۔ رب کعبہ دی قسم ہے وہ باپ قتل ہویا، غلام آقا دی بارگاہ جا گئے۔ آقا فرمایا غلامہ وہ باپ قتل کیتا ہی۔ عرض کیتی آقا باپ نہیں ماریا، دشمن ماریا۔ باپ نہیں ماریا، دشمن ماریا، باپ دی لوڑ نہیں، حضور آپ دی لوڑ۔
عشق سچا نصیب ہے عاشقاں دا عاشق عشق سرور نال سجدا اے سولی چڑھ جانا پیت کھولنا نا او تختہ دار منصور نال سجدا اے او رات سجدی اے نال او تاریاں دے دن سورج دے نور نال سجدا اے او میں مکدی گل مکا دیواں اے سارا جگ تے حضور نال سجدا حضرت حبیبہ کون نے نبی پاک دی زوجہ حضرت امیر معاویہ دی بہن جناب ابو سفیان دی بیٹی میں گل ادوں دی کرن لگا جدوں ابو سفیان اجے کلمہ نہیں پڑھیا تے باپ بیٹی نو ملن واسطے گیا تے جدوں اندر داخل ہویا تے اگے حضور دا بسترا وچھیا سی میں تواڈے ایمان چیک کرن لگا توجہ کریا جڑے کہنے نے نماز ہی پڑھنی ہے تو پھر کی جدے پیچھے مرضی پڑھ لے باپ 450 کلومیٹر دا فاصلہ طے کر کے مکیوں مدینے گیا اندر داخل ہویا تے اگے آقا دا بسترا وچھیا باپ بسترے تے بیٹھن لگا تین بسترا تھلیوں کھچ لیا باپ حیران ہو کے اندر بیٹی جدوں باپ تیانوں ملن جاندے نا او نواں داج دا بسترا کٹ کے بچھان دیئے بچیے تو اگلا وچھیا بھی میرے تھلوں کھچ لیا اے دس اے بسترا میرے قابل نہیں یا میں بسترے دے قابل نہیں تھی آندھی ہے بابا پاہمیں تو میرا باپ ہی ہے پر تو مشرک ہے انبا المشرکون النجس مشرک پلیت ہوندہ ہے ابا تو پلیت ہیں اے اس پاک ذات دا بستر ہے جدے پیرانو اللہ دا عرش ترس دا پہ آئے اونا نہیں آکھیا 450 کلومیٹر تو ابا جی چل کے آئے نے تو میں ادب ہی کراں نبی دی محبت نو مقدم رکھے باقی ہر شے نو مؤخر رکھے اگر ایسا ہوگا تو ایمان مکمل اگر ایسا نہیں ہوگا تو ایمان مکمل نہیں ہوگا محمد کی محبت دین حق کی شرط اول ہے اگر اس میں ہو کوئی خامی تو سب کچھ نامکمل آج لوگ کی بڑا روڑا پاندے نے تسی حضور دا محبت کر دے ہو پیار کر دے کی صلہ ملدا تو حضور دی محبت دا تو حضور دے ذکر دا میں کہا جنہ صلہ سانو ملدا کسے نو ملدا ہی اے جڑے تسی لوگ بیٹھو میں علماء دی خدمت چرد نہیں کردا پہ میں توانوں دسنا پہ اگر توانوں کو بندہ کبھی نہ ہو میلاد منانا کتھے لکھیا ہے تو اللہ دی قسم دلیلہ نہ دیا کرو اکھاں بند کر کے آکھا کرو ساڑھے مقدران چ لکھیا ہے کھورے کتھے بیٹھے سبحان اللہ تو تساں کدی جام سیر نہیں کھورے آکھی کی آکھنا ہے ساڑھی قسمت اچھ لکھے ہیں اسی مناندے رہے ہیں مناندے پئے ہیں تے قیامت تک مناندے ہیں رہنا تسی تے ملاد منا کے جڑیاں لائٹاں لاندے ہو لوگاں تے دی بڑی تکلیف میں نے ایک بندہ کرنا کہ شاہ جی انیاں بتیاں میں کہا خیر ہی ہے آندھا بجلی ضائع ہوندی میں کہا ساڑھے ملک تے کدی آئی نہیں آندھا نہیں بتیاں تھوڑیاں ہونیاں چاہیے دیا میں کہا کنیاں کونیاں چاہیے دیا آندھا جی ایک ادھی بتی نال بھی تے کام چل جاندہ میں کہا جتھے ایک تے ادھی نال چل دا تو اڈا چل دا ساڑھا نہیں وہ کسی نے کانے نو آکھیا سی انے ہاں آندھا باجی انے نہیں کانے ہاں ایک اکھ نال جتھے چاہواں جدوں چاہواں جا بھی سکنا آ بھی سکنا تو میں کہا مولوی جی تو اڈیاں کنیاں اکھاں نے آندھا 2 تو میں کہا جی ایک کٹ دئیے ایک نال کام تے چلے گا آندھا شاہ جی کام تے چل جانا ہے پر چہرہ سونا نہیں لگدا میں کہا اے ہوئی تینوں میں دسنا چاہنا تیریاں دماغ اکھاں وچوں ایک کٹ دئیے تیرا چہرہ سونا نہیں لگدا لائٹاں تھوڑیاں ہون تے نبی دے ملاد والا ویڑا سونا نہیں لگدا نعرہ رسالت آمد مصطفیٰ سیدی مرشدی سیدی مرشدی نعرہ رسالت تے اسی تے حضور دا ذکر کرنا ہی تاما ساڑھا عقیدہ تے ذہن ہے تے ساڑھا ایمان ہے ساڑھے ہین تے سانو بچا لیں
ساڈے ہیں مولانا روم رحمت اللہ علیہ نے مثنوی ایک بڑی وڈی حقائق لکھی. آپ فرماندے نے بکری اجڑ نالوں وچھڑ گئی تو دے مگر لگ گیا بگیاڑ. بکری اگے اگے تے بگیاڑ پیچھے پیچھے. اللہ کرے تو انہوں مثال سمجھے چاہ جائے. بکری اگے اگے تے بگیاڑ پیچھے پیچھے. بکری بچن واسطے دوڑ دی ہے, بگیاڑ پھڑن واسطے دوڑ دے. بکری ماری چھلانگ تے دل دل اچ کھوب گئی. پچھوں بگیاڑ تیز لگا ہوندا سی, انہیں چھلانگ ماری, او بکری تو اگے جا کے کھوب گیا. بکری ہسن لگ پئی. انہیں کہ ہسی کیوں ہیں؟ آندھی یہ پھڑ لے ہی بڑی تیز میرے مگر آیا سیں, پر میں ہسی اس واسطے ہاں. نتیجہ سن, بکری کہنے لگی میں ہسی اس واسطے ہاں میرا مالک تے ہے وے. انہیں جدوں گھر جا کے بکریاں واڑے وے تارنیاں نے, سب تو پہلا گنے گا جے وچ میں نہ ہوئی آکھے گا او چینی تے اتھے رہ گئی, انہیں تے منو لین آ جانا ہے. او بگیاڑا تیرا کون؟ نہیں سمجھے تسی میری گل, آئے ہائے نہیں سمجھے تسی میری گل. گناہگار جو محشر میں فریاد کریں گے, آیا ہوں میں آیا ہوں, سرکار کہیں گے, سر سجدے میں ہوگا تو کھل جائیں گی زلفیں, پھر امت کی بخشش کا اصرار کریں گے, سنا دو یہ معاہدہ سنا دو, ہوگا وہی ہوگا جو یار کہیں گے. یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے, تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے. قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے, تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے. ارے قیامت کے دن جنت میں وہی جائے گا جس کا مصطفیٰ سے پیار ہوگا, ورنہ جنت اتنے جانا. اے جڑے مثلو قوم بادشاہ روم مثلو قوم دی رٹ لاندے نا, اے بھول جاؤ. ہاں جی اے تو انہوں میں دسن لگا, سب تو پہلا نبی نو بشر پتہ کنے آکھیا ہے؟ ابلیس نے. سب تو پہلا بشر نبی نو ابلیس آکھے. تے آکھیا کدوں جنو جنت وچ سی, جنت وچ کھلو کے نبی نو بشر آکھیا. اللہ فرمایا مالکا اللہ تخون ما ساجدین, او ابلیس تو سجدہ کرلوانے لال سجدہ کیوں نہیں کیتا؟ اندر لم اکل اسجد لبشر, میں اس بشر نو سجدہ کیوں کراں؟ ہون توجہ کریں جے اللہ کرے تو انہوں گل سمجھے چاہ جائے. اندر میں اس بشر نو سجدہ کیوں کراں؟ اللہ فرمایا عزتاں دیاں میں, نبوت دیاں میں, شانہ دیاں میں, تے بشر آکھیں تو نکل جا میری جنت چوں. قیامت تک تیرے گڑے وچ لعنت آتا ہو کہ اوے میرے نبی نو بشر آکھن آلیا, اوے دفع ہو جا جنت چوں. اوے قیامت تک تیرے گڑے وچ لعنت آتا ہو کہ او سنیوں میں فیصلہ دین لگا, ایک جنت وچ کھلو کے نبی نو بشر آکھے, اللہ انہوں جنتوں کٹ دے وے تے لعنت دا توق بھی پا دے وے. جیڑا جنت وچ کھلو کے نبی نو بشر آکھے, اللہ انہوں جنتوں کٹ دے وے. تے جیڑا جے جنت وچ گیا ہی نہیں تے بشر آکھے, اللہ بھوا کھول کے آکھے گا لانگ گیا. سمجھ نہیں آئی میں کی آکھے ہے کیوں بھائی؟ ایک تے جنت وچ کھلو کے نبی نو بشر کہہ رہے تے اللہ اندہ نکل جا میری جنت چوں, تو نبی نو بشر آنا ہے. تے ایک جے جنت وچ گیا ہی نہیں تے اندہ بشر ہے. نہ بولے آجے کہتے کہ جان ہی نہ نکل جائے تھوڑی. تھکے تھکے تے کوئی نہیں نہ ہو جائے. ہاتھ کھڑے کرو ہاں جڑے اکے ہو. تقریر میری مک گئی ہے, تقریر میں چھڑ دیتی, تقریر میری مک گئی ہے, لیکن میں تو انہوں ایک گل دسنا چاہنا, جننے بندے بھی آئے ہو ذوق نال بیٹھیا کرو, تقریر سنیا کرو ذوق نال. ہے توجہ؟ ساڑھے روزانہ تقریراں 2-3 کر کے گلے یبے ہوندے. ساڑھے گلیاں وال نہ ویکھیا کرو, اے ویکھیا کرو اے تعریف کی دی ہو رہی, اے ویکھیا کرو تعریف حضور دی ہو رہی. ہن توجہ کرو جڑی گل میں عرض کرن لگا. میرے آقا علیہ السلام دا نام نامی اسم گرامی بھائی عرفان صاحب
امام سیوطی فرماندے نے اللہ نے جنت دے 8 دروازیاں تے لکھے ہے. اگے میں پہلا گل کیڑی دسی ہے بلا بھئی ایک جنت وچ کھلو کے نبی نو بشر کہہ رہا ہے اللہ انہوں جنتوں کڑ رہا ہے تے ایک کجے گیا ہی نہیں تے بشر آندہ ہے او اللہ تعالیٰ انہوں اندر کیویں بڑھن دے گا جدہ پہلا کہن والے نو کڈ چھڑیا تے جیڑا ہون کہہ رہے ہو دے واسطے دروازہ نہیں کھلنا. ہون اگلی گل سن لو کھلے کیویں. امام سیوطی فرماندے نے رب کائنات نے محبوب دا نام جنت دیاں 8 دروازیاں تے لکھے ہے. جنت دے 8 دروازیاں تے. مینوں ایک بندہ کہنے لگا شاہ جی یہ جنت دے تے 8 ہوندے نے تے جنم دے کنے ہوندے نے؟ میں کہا پائیا جیڑے پنڈ نہیں جانا راہ کیوں پوچھئے؟ میں کہا ایسا جانا ہی نہیں. ہم کو جزا ملے گی محمد کے عشق کی دوزخ کے آس پاس بھی لایا نہ جائے گا. دوزخ میں تو کیا میرا سایہ نہ جائے گا کیونکہ رسول پاک سے دیکھا نہ جائے گا. ایک ماں اپنے پتر نال اتنا پیار کر دیئے وہ دی تکلیف برداشت نہیں کر سکتی تے جنوں 17 ماواں نال بہتا پیار ہے اپنے امتی نال اپنے پیار کرنے والے نال جدوں دوزخ وچ لے کے جان گے حضور ویکھ سکن گے؟ انا لہا ادھر لے آؤ میں جو ہے میں نہ واسطے نور آنکھوں میں ہے تو چہروں پہ اجالے ہوں گے مصطفیٰ والوں کے تو انداز نرالے ہوں گے حشر کے دن اعمال جو کالے ہوں گے سب کے سب تیری رحمت کے حوالے ہوں گے. ارے پوچھا دوزخ نے کہ یا رب تیرے مجرم ہے کہاں؟ ذات حق بولی محمد نے سنبھالے ہوں گے. اچھا ہوں توجہ کرے یہ جنت دے کنیاں دروازیاں تے نہ لکھے ہے بولے ہو کنیاں تے اچھی بولو کنیاں تے 8 دروازیاں تے نہ لکھے. جنت دے 8 دروازیاں. اچھا مکان پہلا بندہ ہے نا بعد وچ لکھیا جاندہ ہے تے جدہ نام مکان تے لکھیا ہوئے جدی نیم پلیٹ لگی ہوئے ہر ویکھن والا بندہ سمجھ جاندہ ہے اے جدہ نام تے لکھیا ہے نا اے مکان اے دی ملکیت ہے. کتھے بیٹھے اچھا چلو میں دی مثالیں دے دینا بھئی مکان تسی بناؤ سیمٹ تو آڈا ریت تو آڈی بجری تو آڈی اٹھاں تو آڈیاں پیسے تساں دیتے مزدوریاں تساں کرائیاں سارا کچھ تساں کیتا ہے سال پنیاں مکان بن گیا اتے نا کدہ لکھو گے میرا او بول چھڑو شہیدو کی نا کدہ لکھو گے جن نے بنایا تے پھر ویکھن والا آکھے گا پھر مکان دی ملکیت ہے. فرشتیاں آکھیا مالکا جنت توں بنائی جنت توں رانائی اے دے وچ نہراں توں چلائیاں سارا کچھ توں کیتا ہے تے نا اتے محمد دا لکھ چھڑیا ہی فرمایا جنت دا خالق میں ہاں مالک مصطفیٰ نو بنا چھا. ہون جڑی گا لگے کرن لگا او دے تو بعد میری تقریر مک گئی تے نعت خانی شروع. جنت دے 8 دروازیاں تے حضور دا نا ہے. سنی بڑا سیانا ہوندہ ہے جس مسجد دے بوئے ہوتے اے ہون سمجھنا جے جس مسجد دے بوئے ہوتے صرف یا حیو یا قیوم لکھیا ہوئے اسیں اس مسیتے نہیں جاندے. جس مسجد ہوتے صرف یا حیو یا قیوم لکھیا ہوئے اسیں اس مسیتے نہیں جاندے تے سیانے او بھی بڑے نے جتھے یا رسول اللہ لکھیا ہوئے جاندے او بھی نہیں. اچھا ہون سونے آجے ہون سونے آجے ہون سونے آجے ہون سونے آجے توجہ کرو میرے وال توجہ.
अच्छा तुहानू कोई पूछ ले तुसी उस मसीते क्यों नहीं जाते जिथे या हयो या कयूम लिखे है, तुसी अल्लाह नू नहीं मनते? साडा जवाब है वे अल्लाह नू मनने आसी, लेकिन असा उस मसीते जाना नहीं। भाई क्यों? साडा जवाब है वे कि अल्लाह ताला ने किसे मकाम ते भी अपने नबी दे नां नू अपने नां नालों वखरिया नहीं कीता, इन्हां मसीतां नालों ला छड्डिया। असी उस मसीते जाइए ही क्यों जिथे रब दे नां नालों दे महबूब दा नां नजर ना आवे। ते जे असी मसीत बनांदे, तवज्जो करे, जे दूजे मसीत बनांदे होण ते कोल खलो के आखो ना या रसूल अल्लाह ही लिख लो, आखणगे नहीं मस्जिद अल्लाह वाली, यानी मस्जिद अल्लाह वाली, बूहे अल्लाह वाले, पखे अल्लाह वाले, बारियां अल्लाह वालियां, इट्टां अल्लाह वालियां, जेड़ी शै अल्लाह दे नाम नाल रिलेटेड हो गई ओदी हर शै ही अल्लाह वाली। मैं क्या मौलवी जी मस्जिद दे बूहे बारियां ए पखे अल्लाह वाले मनदे हो, ए जिदा नाम लिखा रहे हैं वो अल्लाह वाला नहीं। हुण मेरा जुमला सुनो तो तकरीर मुक गई। जन्नत तवज्जो, अव्वल ते इन्हां जन्नत च नहीं जाना, अव्वल ते नहीं जाना। भाई इरफान साहब मैं मिंबर रसूल ते बैठ के कह रहा, अव्वल ते जन्नत च जाना कोई नहीं। ए हुण समझण दी गल जे तुहाडे, अव्वल ते इन्हां जाना कोई नहीं, ते जे जान भी लगे ते जन्नत दे बूहे विचों दौड़ के वापस आ जाना। या अल्लाह ए नहीं साडी, या अल्लाह ये नहीं साड़ी। अल्लाह फरमाएगा क्यों? या अल्लाह ये ना ते असा कदी मसीतां उत्ते नहीं सी लिखिया ते तू जन्नत दे भूमियां ते लिख छड़िया। अल्लाह फरमाएगा अच्छा अच्छा इस नां दा रौला है, एदा नां अगर नहीं लिखिया ते दोज़ख दे दरवाजे ते नहीं लिखिया। ते जदों दीवानियां वेखना है, मस्तानियां वेखना है, जिन्हां दियां जुबानां ते भी या रसूल अल्लाह, जिन्हां दे दिलां विच भी या रसूल अल्लाह, जिन्हां दियां मसीतां ते भी या रसूल अल्लाह, जिन्हां दे घरां ते भी या रसूल अल्लाह, असा दौड़ के जन्नत में दाखिल हो जाना है। ये तराने गांदिया जाना है, आका तुझको दिल में बसा लिया हमने, दिल को काबा बना लिया हमने, आका तुझसे दामन को करके वाबस्ता सबसे दामन छुड़ा लिया हम। होना तवज्जो, आखिर ते मेरा पैगाम सुन लो। मेरे आका दा फरमान है भई नमाज मेरियां अखां दी ठंडक है। जेड़ा बंदा नमाज 5 वेले पढ़दा है उन्हें अपने आका नू राजी कीता है, ते जेड़ा ना पढ़े उन्हें नाराज। साडे विचों मेरा ख्याल है कोई बंदा नहीं चाहता आका नाराज हो जाए। चाहते हो तुसी? तो फिर इंशाअल्लाह 5 ही पढ़ांगे। सिख नू को बंदा आख्या 2000 रुपया लै ते दाड़ी मुन, वो आखेगा 10,000 भी देवे तो नहीं मुननी। क्यों? आंदा गुरु दी सुन्नत है। हालांकि वह गुरु झूठा है, वो आप झूठा है, वह धर्म झूठा है, वो झूठे गुरु की इन्नी गल मनदा है भाई असी पैसे अपनी जेबों भी दईए तो वह दाड़ी नहीं मुनांदा। मुसलमानों असी सच्चे, साडा रसूल सच्चा, साडा दीन सच्चा। हथों पैसे दे दे के दाड़ियां मनवा देने, बुढ़े बुढ़े बाबे रगड़ा के दाड़ी मना के उत्ते फटकड़ी लवांदे ने। ते जे कब्र च पुछया मा कुंत तकूल फी हाज़िहि रजुल, आका फरमाया ए देखो की पुछदे हो, एदा ते चेहरा ही मेरे गुलामां वाला नहीं, कोई जवाब दे सकने? ते फिर सानू दाड़ी भी रखनी चाहिए, वालिदैन दा एहतराम करना चाहिए। जेड़ा मापियां दा बेअदब है वह कदी जन्नत च नहीं जा सकता। मैं सांगला हिल तो आया, सैयद भी हाँ ते मुसाफिर भी हाँ। मैं तुहानू नहीं जानदा, मेरी तुहाडी पहली मुलाकात है। मैं तुहाडे सामने हाथ जोड़े ने, सच्ची दस्या जे मेरा कद छोटा हो गया। अजे भी कई बंदे बैठे ने भाई ये सानू खरे की पुछ रहे, बोलो तो सही कि मेरे स्टेटस कमी आ गई। मैं बदस्तूर हाथ बनने ने तुहाडे सामने,
میں تمہیں جاندا بھی نہیں، میرے تو چھوٹے بھی بچے بھی نے وڈے بھی نے، میں ہاتھ جوڑے نے، نہ میرا قد چھوٹا ہویا تے نہ میں صدات چوں نکلیا۔ اوے بیلیو میرا میسج دل دی تختی تے لکھ کے لے جانا، جے میں تمہیں نہ جان دیا ہویا تواڈے سامنے ہاتھ جوڑ لے نے، میرا قد چھوٹا نہیں ہویا تے جے گھر جا کے ناراض ماپیاں سامنے ہاتھ جوڑ لو گے تواڈے بھی قد چھوٹے نہیں ہو جائے۔ اللہ تعالیٰ سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ سبحان اللہ۔